نبی محمد و آل محمد بلند تر صلوات ایک صلوات پڑھو اور بلند آواز نال صلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. الصلاة والسلام على وصيي ووزيري وخليفتي وابن أمي ووارث علم الأولين والآخرين أمير المؤمنين. صلوات. زینت المسجد والمحراب والمنبر قاطع اللحد والخیبر قاتل المرحب والانتر ولد الشبیر وشبر امیر المؤمنین. نعرہ حیدری. اما بعد بسم اللہ الرحمن الرحیم. حق الولد على الوالد أن يحسن اسمه ويحسن أدبه ويعلمه القرآن. صلوات. سامعین محترم حاضرین گرامی احباب اہل بیت واجب القدر سامعین، اللہ سے غم مظلوم دے کوئی غم نہ دکھاوے. اللہ اس مجلس سے اذانوں اپنی بارگاہ شرف قبولیت عنایت فرمائے. اس عشر مجالس سے جنہ جنہ مومنین نے جس حوالے نال بھی صلی خدا تمام دی توفیقات خیر اضافہ فرمائے. پروردگار بحق محمد و اہل بیت محمد جتنے مومنین مومنات بیمارن انہا ایام دا صدقہ میرا اللہ مومن مخصوصاً لباس عافیت نصیب فرما. یہ کہ محمد و اہل بیت محمد جتنے قدم چاہ کے آئے ایک ایک قدم دے بدلے صغائر و قبائر خدا گناہ معاف فرما. پروردگار حج بیت اللہ دی سعادت نصیب فرما. مظلوم کربلا دی زیارت نصیب فرما. جنت البقیع دیاں اجڑیاں قبران دی زیارت نصیب فرما. وارث زمانہ دے ظہور تعجیل فرما. ملک پاکستان نو استحکام نصیب فرما. شیعان پاکستان نو اتفاق و اتحاد دی توفیق عنایت فرما. میرا اللہ پوری کائنات پوری دنیا پورے ملک میرا اللہ عزاداری اور عزاداران دی خود حفاظت فرما. انہیں دعاوں دی قبولیت واسطے ایک مل کے سلام. سامعین محترم حاضرین گرامی احباب اہل بیت، تھوڑے سامنے میں مولا امیر دا ایک فرمانے ذیشان تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. مولا دے اس فرمان دے اندر
میں ترے گلاں تھوڑی خدمت عرض کرنا چاہتا. اسلام نے جتھاں والدین دے حقوق نو مقرر کیتا ہے اتھاں اسلام نے اولاد دے حقوق نو بھی مقرر کیتا ہے. جتھاں والدین دے حقوق ہیں اتھاں نال اولاد دے بھی حقوق ہیں. اسلام دیوار دے خالی ایک پاسے نہیں ہے بلکہ اسلام دیوار دی دو پاسے ہے. اگر والدین دے حقوق ہیں تو دوسرے پاسے اولاد دے بھی حقوق ہیں، اور اگر اولاد دے حقوق ہیں تو اللہ نے والدین دے حقوق نو بھی مقرر فرمایا. اس فرمان ذیشان دے اندر میں اولاد دے ترے حق بیان کرنا ہے. مجمع بیدار تا بیٹھے ہیں نا، اندھیرا ہوئے تا نیندر آویں دی، ایک بلند آواز نال صلوات. جیڑا مولا امیر نے فرمان ذیشان میں توڑے سامنے تلاوت کیتا ہے، اس وچ مولا امیر نے اولاد تے ترے حق دسیں. پہلا حق معصوم فرمائے این یحسن اسمہ، کہ اللہ اگر تو ان بیٹا دے وے یا اللہ تو ان بیٹی دے وے، دونوں برابر ہیں. اللہ اگر تو ان بیٹا دے وے یا خدا بیٹی دے وے، معصوم فرمایا اس واسطے اچھے نام دا انتخاب کیتا جائے. یعنی اپنے بچیاں دا اللہ اگر تو ان وارث عطا کرے یا خدا بیٹی دے وے تو اس دا خوبصورت نام تجوید کیتا جائے، اس دا نام اچھا رکھیا جائے. سامعین محترم، شریعت نے، اسلام نے چند نا دسیں کہ انہاں نام نو رکھیا جائے، اور چند نامہ تو معصومین نے منع فرمایا. کچھ نا ایسے ہیں جنہ دے بارے معصومین نے فرمایا کہ اے بچیاں دے نا رکھو، اور کچھ ناواں دے بارے فرمایا کہ اپنے بچیاں دے اے نا نہ رکھیا ہے. انہاں جملیاں دے توڑی توجہ چاہی دیئے. ہنو کیڑے نا ہیں جڑے آئمہ نے دسیں کہ انہاں ناواں تے اپنے بچیاں دے نا رکھو. اگر بیٹا دے وے خدا یا خدا بیٹی دے وے تو انہاں ناواں تے اپنے بچیاں دے نا رکھو. معصوم فرمائیں اچھے نام ہیں انبیاء کے نام. اللہ نے 1,24,000 جڑے نبی بنائے، انہاں دے جڑے نا ہیں اپنے بچیاں دے نا انبیاء دے ناماں تے رکھو. انبیاء گھبرائے تا نہیں بیٹھے، انبیاء دے نا تے اپنے بچیاں دے نا رکھو. یا پھر معصوم فرمائیں آئمہ دے نا تے اپنے بچیاں دے نہ رکھو. تسی حسن نہ رکھو، تسا علی، فاطمہ، حسن، حسین، جعفر، قاسم، رضا، زینب، کلثوم، اے جڑے نا. معصوم فرمایا کہ اچھے نا رکھو، آئمہ دے نا رکھو، اور انبیاء دے جڑے نا ہیں انہاں دے نا رکھو. سامعین محترم، اے او نا ہیں جنہ دے رکھن دا حکم دیتا گیا. سید الانبیاء دے نا دے تقریباً 400 القابات ہیں. طٰہٰ، یاسین، مزمل، مدثر، یعنی بہت سارے القاب ہیں جڑے سید الانبیاء دے. معصوم فرمائیں انہاں القاب تے اپنے بچیاں دے نا رکھو. انہاں القاب تے اپنے بچیاں دے. ایک صلوات پڑھو سارے صاحبان. سید الانبیاء دے جڑے القابات ہیں انہاں تے اپنے بچیاں دے نا رکھو. اور پھر انہاں نامہ دے آداب نو بھی معین فرمایا. اگر علی نہ رکھو تو آداب نو مد نظر رکھو. محمد نہ رکھو، آداب نو مد نظر رکھو. حسن نام رکھو، آداب نو مد نظر رکھو. فاطمہ نام رکھو، آداب نو مد نظر رکھو. ایک شخص ایک صحابی امام جعفر صادق کی خدمت چاہ رہا آدھا ہے مولا جتے تسا میری شادی کرائی اتھا میں شادی کی تھی، مولا ہون اللہ نے میں دھی دیتی ہے، مولا ہون تسا اس دھی دا نہ رکھو. مولا شادی بھی توڑے آنکھیں تھی کیتی ہے تے ہون اللہ نے میں دھی دیتی ہے، ہون دا نہ کے رکھاں. امام نے فرمایا دا نہ رکھ فاطمہ. امام نے فرمایا دا نہ رکھ فاطمہ. ساڑھے جائے کوئی ہویا تے آکھیا اے نہ ٹھیک نہیں.
کئی آدھے نا میرے کو سارے گھر پتر ہویا ہے دھی ہوئی ہے مول صاحب سارے بچے کا کوئی اچھا جہا خوبصورت جہا نہ ہو تے مول صاحب علی فاطمہ حسن حسین نہ ہوئے کیا کیوں کہ کوئی موجودہ دور دے مطابق کوئی ماڈرن نام ہوئے سن علی نام چنگا نہیں لگتا حسن نام نہیں رکھتا حسین نہیں پھر لوگ بگاڑ دیں بہانہ تک کو نہ کریں دے پھر لوگ بگاڑ سن تو پھر وہ نہ دی تو ہی نہ سی اصل چو نہ رکھنے نہیں چاہتے ائمہ دے نا تے نہ رکھنے ہی نہیں چاہتے نہ رکھنا چاہتے ہیں فلمی اداکاراں دے راستہ نہیں رکھتے یہ حقیقت ہے کوئی منے یا نہ منے کیونکہ میرے نالے ہوئے نا لوگاں میرے نال میرے کو نہ پوچھیں تا جدا میں نہ دسیں تا لوگاں دے جڑے اگوں میرے در جواب آئے سامنے اچھا پھر لوگ ایک اور گل آتے مولی صاحب کھولو نا جنتری تے ستارہ چیک کرو بھئی کہ نہ رکھیے فلاں تاریخ تے بچہ پیدا ہوئے یہ بھی تھوڑی غلط فہمی ایک دور کیتی وجہ فلاں تاریخ تے بچہ پیدا ہوئے او دے پیو دا نا ہے او دی ماں دا نا ہے ستارہ چیک کرو تے ستارے دے مطابق سن نہ دسو ویسے اپنے بچے دا کہ نہ رکھے سامعین محترم میں ستارے کے ہوندے اس ستارے کی ہوندے ہیں ستاریاں دے مطابق نام دا انتخاب کیتا جائے اگر ستاریاں نو ہی ویکھ کے تساں اپنے بچیاں دے نام رکھنے تو پھر معصومیں کیوں فرمائیں کہ بچہ دنیا تے آیا نہیں تا منت من خدا من پتر دے میں نام محمد رکھی سا یہ محمد نام بھی ستاریاں دے مطابق رکھیا جا رہے نہیں پھر منت ہی نہ منی جائے 7 دن بچہ پیدا ہو سی پہلا ہفتہ اس کا نام پکارے ویسی محمد خدایا محمد میں نہ رکھے سا اگر خدایا میں بیٹا دے کتنے کیڑے ستارے ویکھے جا رہے ہیں معصوم فرمایا ائمہ دے نام تے اپنے بچیاں دے نام رکھو انبیاء دے نام تے اپنے بچیاں دے نام رکھو اور کچھ نام تو ائمہ نے منع کیتا ہے او کیڑے نام مثلا میں روایات وچ پیا پڑھدا او کیڑے نام معصوم نے فرمایا اپنے پتر دا نام کدی مالک نہ رکھیا ہے اے کیونکہ میں پڑھ کے آیا روایت اتنا تھوڑی خدمت چرچ کر رہا ہوں اپنے پتر دا نام مالک نہ رکھیا ہے اچھا مولا اور فرمایا اپنے پتر دا نام کدی حارث نہ رکھیا ہے ٹھیک ہے مولا فرمایا اپنے پتر دا نام کدی خالد نہ رکھیا ہے اپنے پتر دا نام خالد نہیں رکھنا اپنے پتر دا نام حارث نہیں رکھنا اپنے پتر دا نام مالک نہیں رکھنا سامعین محترم سید الانبیاء نے فرمایا کہ عبد الرحمن نام نہ رکھیا ہے بہار الانوار پڑھ لے مطلب کوئی میرے تے اعتراض کرے بہار الانوار پڑھے عبد الرحمن نام نہ رکھیا ہے مولا امیر نے پوچھے یا رسول اللہ عبد الرحمن کیوں نام نہ رکھیے امام نے فرمایا سید الانبیاء نے فرمایا یقتلک اشکل الاولین والآخرین علی عبد الرحمن اول و آخرین زمانے دا بدبخت ترین انسان ہو سی جڑا تیرے ساتھ ظلم گوار کرے سی دشمنان اہل بیت اپنے بچیاں دے نام نہ رکھیا ہے ایتا لفظ استعمال ہوئے اشقا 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 افل و تفصیل یعنی اس کا مطلب ہے کہ او بدبخت انسان ہے جس سے دنیا و آخرت دعا دی زلالت پائی میں دی سمجھ آ رہی ہے فرمایا اپنے بچے دا نام عبد الرحمن نہ رکھیا جائے سامعین محترم کم از کم اپنے بچیاں دا اتنا خوبصورت نام رکھ دیو کہ آن والے دور جدوں بچہ کسی محفل وچ بیٹھا ہویا ہوئے تے اگر اس دا نام کوئی پکارے تا کم از کم شرمندگی نالو دا ساتھ جھوک نہ جائے اس بات کا خاص خیال رکھے کہ آن والے دور جدوں بچہ محفل وچ باسی مجلس سے چاہ کے باسی تو کم از کم اس بچے دا نا اتنا خوبصورت ہوئے کہ جدہ کوئی اس دا نا پکارے تو وہ دا سر فخر نال بلند ہو جائے اس نو شرمندگی محسوس نہ ہوئے اور جڑے آئمہ دے نا ہیں علی فاطمہ حسن اور حسین یہ جڑے جس گھارے انہاں ناواں دے بچے ہوئے تھکے تو نہیں بیٹھے جس گھارے علی نا دا بچہ ہوئے حسن نا دا بچہ ہوئے حسین نا دا بچہ ہوئے فاطمہ نا دی بیٹی ہوئے سامعین محترم میں خود روایت پڑھے غالباً 8ویں امام دا فرمان ہے کہ جس گھر وچ
آئمہ دے نال منصوب بچے ہو سیں معصوم فرمائیں اس گھر اچ کدی غربت نہیں آ سکتی. جس گھر اچ حسن نام دا بچہ ہوئے، جس گھر اچ حسین نام دا بچہ ہوئے، اس گھر اچ کدی غربت نہیں آ سکتی. سامعین محترم، نا دے اثرات ہوندے ہیں. اس واسطے معصوم نے فرمایا کہ آئمہ دے نامہ تے اپنے بچیاں دے نا رکھو. پہلی بات این یحسن اسمہ، جدہ بچہ پیدا ہوئے اس تا خوبصورت نام دا انتخاب کیتا جائے. اگلا فرمایا وَيُحَسِّنُ أَدَبَهُ، اپنے بچیاں آداب سکھاؤ، محفل اجمان دے آداب سکھاؤ، نماز پڑھن دے آداب سکھاؤ، کسے نال گفتگو کرن دے آداب سکھاؤ، دسترخوان تے بہن دے آداب سکھاؤ. کسی دے گھر جاؤ تو کیویں باہنا چاہیے، کیڑا رویہ ہونا چاہیے، کہ سلوک ہونا چاہیے، بچے نو آداب سکھاؤ. سامعین محترم، اور بچے نو ادب سکھیندی ہے ماں. بچے دی پہلی درسگاہ ہے ماں دی جھولی. بچے دی پہلی درسگاہ ہے ماں دی جھولی. تو اس واسطے سامعین محترم پہلے ماں دا اچھا انتخاب کیتا جائے تاکہ جیڑی بعد تھوڑی نسل چلنی اس دی تربیت اچھی ہو سکے. اس واسطے معصوم نے فرمایا کہ اپنے بچیاں نو آداب سکھاؤ. اور سامعین محترم آداب جو سب تو پہلی چیز یہ ہے کہ اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیتی جائے. جلے تسی اور تیسرا ادب بھی یہی ہے، جدہ تسی اپنے بچیاں نو قرآن دی تعلیم دے سو، اٹھنا قرآن دے مطابق، پڑھنا قرآن دے مطابق. میں معصوم دا ایک فرمان پڑھا تو یقین کرو میں حیران ہو گیا. اور معصوم دا فرمان کیا؟ معصوم نے فرمایا من قرأ القرآن وَهُوَ شَبَابٌ مُؤْمِنٌ اِخْتَلَتَ الْقُرْآنُ بِلَحْمِهِ وَدَمِهِ. اس سے تھوڑی توجہ چاہیے. معصوم نے فرمایا کہ جیڑا بچہ جوانی چ قرآن دی تلاوت کرے سی، جیڑا بچہ جوانی چ اے ماں پیو ترغیب دین دے نا قرآن والے پاسے، جیڑا بچہ بچپن چ جوانی چ قرآن نو اہمیت دے سی، قرآن دی تلاوت کرے سی، من قرأ القرآن وهو شباب مؤمن اختلط القرآن بلحمہ ودمہ. کتنا خوبصورت فرمان ذیشان ہے. رسول نے فرمایا کہ جیڑا بندہ جوانی چ قرآن دی تعلیم حاصل کرے، جیڑا بندہ جوانی چ قرآن پڑھ سی، اللہ اس دے گوشت اور اس دے خون چ قرآن مداخل کر دے سی. او دے خون اچ قرآن داخل ہوئے سی اور دے گوشت اچ قرآن داخل ہوئے سی. جدہ اس دے گوشت، اس دے پوشت، اس دے خون اچ قرآن داخل ہوئے سی، معصوم فرمائیں پھر اس دی زندگی دا ہر عمل قرآن دے مطابق ہو سی. اس دا اٹھنا قرآن دے مطابق، اس دا بڑھنا قرآن دے مطابق، اس دا سمنا قرآن دے مطابق، اس دا محفل اچ آونا قرآن دے مطابق ہو سی، لوگاں نال گفتگو کرنا قرآن دے مطابق ہو سی. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، آواز غلام چودھری دی ذات دے، صلی اللہ محمد والے محمد. سامعین محترم، تھوڑی ذمہ داری ہے اپنے بچے نو قرآن والے پاسے لے کے آؤ. اپنے محلے دے جڑے تھوڑے پیش نماز ہیں انہاں کول کم از کم اپنے بچے نو بھیجیا کرو قرآن واسطے. قرآن دا ایک لفظ، قرآن دیکھنا عبادت ہے، قرآن پڑھنا عبادت ہے، قرآن کو سننا عبادت ہے. کوشش کیتا کرو اپنے بچے نو ضرور بھیجو. سامعین محترم، جڑے والدین اپنے بچے نو قرآن والے پاسے ترغیب دین دین نا، انہاں دے بارے سید الانبیاء دا ایک فرمان ذیشان ہے. اور وہ کیا فرمان ذیشان ہے؟ رسول نے فرمایا من علمہ القرآن دعی بالابوین، کہ بروز معاشر جڑے والدین اپنے بچیاں نو قرآن دی تعلیم دین دین، بروز معاشر انہاں والدین نو ندا دیتی گئی سی. معاشر دے میدان وچ انہاں والدین نو ندا دیتی گئی سی بالابوین، دعی بالابوین. او کہ ندا دیتی گئی سی؟ کدے گئے او والدین جڑے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دین دے آئے. کدے نو ماں پیو جڑے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دین دے آئے. تو جدوں سامنے آسن نہ ماں پیو، رسول پہ فرمائے دیں انہاں واسطے ہو سی کیا؟ فرمایا فیکسیان حلتین، آواز پروردگار آسی اے او والدین جنہاں اپنے بچیاں نو قرآن دی تربیت دیتی ہے، جنہاں اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیتی ہے. فیکسیان حلتین، ان جنت دا قیمتی لباس تقسیم کر دیتا جائے. انہاں والدین نو جنت دا قیمتی لباس پوایا جائے، اور وہ اتنا نورانی ہو سی لباس، اس چو اتنا نور نکل رہا ہو سی اس لباس چوں
جو معصوم فرمائے دیں یُضِیءُ مِن نُورِہِمَا وُجُوهُ أَهْلِ الْجَنَّةِ او اس سے اتنا نور پہ نکلدا ہو سی اس نور دے نال اہل معاشر دے چہرے انج پہ چمک دے ہو سن جی میں آسمان تے 14ویں دا چاند چمکدا ہے او جڑا لباس تقسیم کیتا ویسی او جڑے جنتی قیمتی حلے تقسیم کیتے ویسے انہاں والدین نو دتے ویسن جڑے بچیاں نو قرآن دی تعلیم دیندے آئے توڑا کی لگدا ہے 24 گھنٹیاں چو اگر 1 گھنٹے مولانا صاحب کو بھیج دے ہوتا اگر وہ بچے کے رات صدی کر ونجیں سامعین محترم او تو آڑے واسطے پھر رسول نے فرمایا فیکسیان حلتین 2 جنتی لباس تقسیم کیے جائیں اور وہ اتنے نورانی ہو سن کہ انہاں چو نور برآمد ہو سی اور اس نور دے نال اہل معاشر جتنے کھڑے ہو سن انہاں دے چہرے انج پہ چمک دے ہو سن جی میں آسمان تے 14ویں دا چاند چمک دے اور 1400 سال تو بعد شاید رسول نے پتا کہ انہاں لوگاں اپنے بچیاں نو تعلیم کوئی نہیں دینی انہاں دے بارے بھی پھر رسول دا ایک بڑا سخت بیان آیا ہے اجازت ہے سنا انہو نظر علی بعض الاطفال ایک گلی چو لگے رسول چند بچے کھیڑ رہے ہیں گلی چ پہ کھیڑ دیا ہے انہاں بچیاں نو کھیڑدا وے کہ رسول نے ایک جملہ فرمایا وہ جملہ کیا رسول نے فرمایا فقال ویل لأولاد آخر الزمان من آبائہم ویل ہے حیف ہے آخری زمانے کے ان بچوں پر والدین کی طرف سے والدین کی طرف سے سمجھ آؤں دی پہ نہیں حیف ہے ان والدین پر وہ کیڑے ہو سے اصحاب اٹھا ایک بندہ اٹھیا صحابیاں چاہ اس نے کہا یا رسول اللہ وہ کیڑے لوگ ہو سن جنہ دے بارے تو سن جملہ فرمایا وہ کیڑے والدین ہو سن من آبائہم مشرکین وہ مشرک ہو سن والدین جنہ دے بارے تو سی پیا دیو حیف ہے انہاں لوگاں تے فرمایا نہیں فقال اللہ نہیں وہ مشرک نہیں ہونے تو یا رسول اللہ وہ کیڑے لوگ ہو سن جنہ دے بارے تو سی جملہ پیا دیو فرمایا من آبائہم المومنین او مومن والدین ہو سے اسی مومن آ دینا اپنے آپ میں او مومنین والدین ہو سے مومن بچیاں دے والدین ہو سے ہو سی کیا آئے جملہ بڑے ڈاٹا نے لا یعلمونہم شیئا من الفرائض والدین بچیاں نو بالکل ایمان اور فرائض دی تعلیم نہ دے سیں یہ رسول پہ آ دیں بھی آخری زمانے دے جڑے والدین ہو سن وہ کسی صورت بھی اپنے بچیاں نو دین نہ سکھے سن چند سکیاں دے عوض رکھے سن میرا بچیاں دین نو چھوڑ دیو اس دین اچ کوئی فائدہ نہیں ہو سی کیا وَإِذَا تَعَلَّمُوا اے 1400 سال پہلے رسول دس گیا ہے وَإِذَا تَعَلَّمُوا أَوْلَادَهُمْ مَنَعُوهُمْ اس جملے تے توجہ کریا ہے بچے تا ماں پیو ناکسن اے رسول پہ یادن وَإِذَا تَعَلَّمُوا أَوْلَادَهُمْ مَنَعُوهُمْ بچے تا ماں پیو ناکسن کہ اماں جی ابا جی اسا دین سیکھنا چاہتے ہیں تے والدین نے آکھ دے ہوئے نظر آسن میرا بچڑا دین سمجھن دی لوڑ کوئی نہیں اللہ جانے سمجھ دے بیٹھے ہو فرمایا او والدین اپنے بچیاں نو کتی بھی دین دی تعلیم والے پاسے ترغیب نہ دے سن وہ اولاد اظہار کرے سی بھئی اماں جی ابا جی اساں دین سیکھنا چاہتے ہیں لیکن وہ ماں پیو آکھے سن کوئی دین سیکھنے دی ضرورت نہیں انہاں دے بارے چ رسول نے فرمایا وَأَنَا مِنْهُمْ بَرِيءٌ انہاں دے بارے چ رسول نے فرمایا جڑے فرائض دا علم حاصل نہیں کریں دے جڑے بچیاں نو قرآن دی تعلیم نہیں دیں دے انہاں دا آل محمد دے نال کوئی تعلق نہیں ہے اسی آل محمد انہاں تو بری ہیں سامعین محترم کوشش کرو کہ اپنے بچوں نو قرآن دی تعلیم ضرور دیو میں ایک جملہ پڑھیا کہ سید الانبیاء دا غالباً کہ سید الانبیاء ایک قبرستان چو گزرے تے قبر تے عذاب پہ آندہ رسول نے صاحب نے کہا ہٹ کے ٹرو اس کو اس تے کولو نہ لگیا ہے اصحاب پوچھا کیوں یا رسول اللہ فرمایا اس تے اللہ دا عذاب پہ آندہ ہے یہ عذاب الہی گرفتار ہے تو 2-4 دن بعد پھر گزر ہویا رسول نے فرمایا انہیں دے کولو گزرو صحابہ پوچھا پہلے منع کیتا نے تے ہونا دیو کولو گزرو فرمایا ہاں مولا ہن کیوں پہ دیو یا رسول اللہ ہن کیوں پہ دیو بھی کولو لگو فرمایا کیونکہ اس دے پتر نے جڑا قبر ستا پہ نا
اس دے پتر نے اپنے استاد کو پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم، اللہ نے اس بسم اللہ دا صدقہ دے پیو دے سارے گناہ معاف کر چھڑے۔ پورا قرآن نہیں، خالی بسم اللہ الرحمن الرحیم۔ اور ہو سکتا ہے جڑا میں جملہ ہون پڑھن لگا یہ میں پہلے عرض کر گیا ہوں سامعین محترم، انوار خمسہ کتاب دا نام میں اسے چھے جملے پڑھے، انوار خمسہ دے جملے کہ سید الانبیاء جدہ معراج تے گیا ہے، اے بسم اللہ الرحمن الرحیم کی کتنی طاقت ہے۔ سید الانبیاء معراج تے گئے تو انہیں سیر کریں جو ہیں، 4 نہروں تے نگاہ پئی، پانی، دودھ، شہد، خالص پانی، شہد، دودھ، شرابن طہورا، پاک شراب۔ یہ 4 نہراں ویکھ کے رسول نے سوال کیتا بھئی یہ 4 نہراں کدوں آ رہی ہیں؟ یہ 4 نہراں کدوں آ رہی ہیں؟ دسن والے دسیا کوئی پتہ نہیں۔ میں خود ایک کتاب تے جملے پڑھیں، ایک فرشتہ تلے لتھا ہے، اس رسول نے اپنے تے سوار کیتا ہے، رسول نے ان پرواز کریں ہویا لے گیا ایک حجرے دے کول، تلے حجرہ اتنے سید الانبیاء، اس نے سید الانبیاء نو تلے لہایا، اس حجرے نو لگا ہویا تالا، آواز پروردگار ہے اے میرا حبیب خالی بسم اللہ الرحمن الرحیم، اے میرا حبیب اس تالے تے رکھ ہاتھ اور پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ سید الانبیاء نے تالے تے ہاتھ رکھ کے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، تالا خود بخود کھل گیا، تالا کھلے، سید الانبیاء اندر داخل۔ سید الانبیاء نے جدوں ویکھیا اس حجرے دے 4 آئے کونے تے 4 کونیاں وچوں بسم اللہ الرحمن الرحیم لکھی ہوئی ہے، ایک پاس لکھا ہے بسم، ایک پاس لکھا ہویا اللہ، ایک کونے چ لکھا ہویا ایک رحمان، آخری کونے چ لکھا ہویا رحیم۔ بسم دی میم چو او 4 نہرائیں، بسم دی میم چو ایک نہر پیواندی ہے، اللہ دی ہے چو دوسری نہر پیواندی ہے، رحمان دی نون چو اگلی نہر پیواندی ہے، رحیم دی میم چو اگلی نہر پیواندی ہے۔ سید الانبیاء نے فرمایا اللہ بروز معاشر اے 4 نہراں اس نو نصیب کرے سی جڑا اس دنیا تے بسم اللہ الرحمن الرحیم دی تلاوت کرے گا۔ اللہ توجہ ہے سامعین محترم، بس اتنی ہی کا اپنے بچوں نو قرآن پڑھا چھوڑو کہ چلو مر ونجیے تو کم از کم نماز واشی کی قبر پڑھیں، آج چاہ کے فاتح پڑھیں۔ آج 2 محرم گزر گئی ہے، 3 محرم میں آج علی دیاں دھیاں کربلا پہنچ گئی ہیں۔ آج علی دیاں دھیاں کربلا پہنچ گئی ہیں۔ ایک تو بعد دوسرا دکھ علی دیاں دھیاں تے ایسے آئے، ایک دکھ آیا تو پچھلا بھول ویندی ہے، اگلا دکھ آیا تو پہلا بھول ویندی ہے۔ میں بس دکھ سنانا چاہنا تھا، 11 ہجری آئی رسول دنیا تو ٹرے، اجا نانے نو بیٹھیاں، ایک تو بعد دوسرا دکھ، ایک تو بعد دوسرا مسائب ایسا آیا، علی دیاں دھیاں پہلا بھول ویندی ہیں۔ 11 ہجری آئی رسول دنیا تو ٹرے، اجا رسول نو پہیاں روندیاں ہیں جو ماں دا پاسا زخمی ہو گیا، اجا ماں نو بیٹھیاں روندیاں ہیں 3 جمادی ثانی ماں زہرا دنیا تو ٹر گئی، اجا ماں نو بیٹھیاں روندیاں ہیں جو کوفے یتیمی دا اعلان ہو گیا، اجا یتیمی نو پہیاں روندیاں ہیں جو حسن دے جنازے تے تیراں دی بارش ہو گئی۔ اچھا تو رک کے میں ایک جملہ عرض کی تھی ونجا، یہ واحد جنازے جیڑا گھروں کے تا کفن دا رنگ سفید آ، جدہ گھروں گئے تا کفن دا رنگ سفید آ، تے جدہ واپس آئے کفن دا رنگ لال آ، تو جنازے کدی قبرستان چو واپس کدی نہیں آئے، اے واحد جنازہ حسن مجتبیٰ دا، جدہ گئے تا کفن دا رنگ سفید آ، واپس واللہ تا کفن دا رنگ لال ہو گیا۔ عزاداروں تیر آیا 70، جنازے تیر آیا 70، تے بڑی تیر لگ گئی، تیر نکل دیاں، علماء کو پوچھے وجہ نا بھئی 70 تیر آتے بہت دیر لگ گئی، اس دی وجہ کیا ہے؟ علماء ایکو جواب دیں دیں، تینہ دیاں نوکا مڑیاں ہویاں ہیں تے کڈنا لیاں بہنا ہے، تیرہ دیاں نوکا مڑیاں ہویاں ہیں تے چھکنا لیاں بہنا ہے۔
اجا بھرا دے زخمی جنازے نو پیاں روندی ہیں. حسین مولا فرمایا زینب بہن میں دربار بلایا نے. ہے حسین راتی دربار بلایا نے. حسین رات دے اس ویلے دربار بلایا نے. حسین راتی دربار تا نہیں لگ دے تے حسین یہ او دربار نہیں جتھا ماں کہیں گھنٹے چپ کر کے کھڑی رہی ہے. فرمایا ہاں یہ او دربار ہے. فرمایا حسین امت تو میرا اعتبار اٹھ گیا ہے. حسین امت تو میرا اعتبار اٹھ گیا ہے. حسین میں ہال پہ اٹھ دیں میرا دل بڑا پریشان ہے. حسین جڑا راتی بلایا نے نہ خیر کوئی نہیں. حسین خیر کوئی نہیں. فرمایا اکبر عباس انفیہ فرمایا او مولا دربار پہ ویندن تے انہاں نال جاؤ. 13 ہاشمی 17 ہاشمی 34 ہاشمی یا 50 ہاشمی جتنے بھی ہاشمی آئے ہاشمیاں دے جھرمٹے اکبر دا بابا ٹریا ہے نا دربار والے پاسے. سونا انج پیا لگدا جویں تاریاں دے جھرمٹے چودھویں دا چاند سونا لگدا ہے. دربار دے باہروں آ کے کھڑے ہوئے. فرمایا میں وقت دا امام ہاں, میں اللہ دی حجت ہاں, میں جاندا میری مقتل مدینہ نہیں, ہاں میں کربلا دا مسافر ہاں. میں کربلا ٹر ونجنا ہے, میں جنگل آباد کرنا ہے, میں کسی اور منزل دا رائی ہاں. تسی اتھا کھڑ ونجو میں اندر وینا میں ماحول ویکساں. اگر ماحول اچ خرابی نظر آئی میں نعرہ تکبیر بلند کرے ساں پھر تسی اندر آ ونجائے. حکم امام حکم خدا سمجھ دے ہویا. باہر دروازے تے ہاشمی جوان کھڑے ہو گئے. میرے امام اندر دربار داخل ہوئے. انہیں تو بے وس کرسیاں چھوٹ گئیاں. امام فرمایا ادھی رات لے بھی کدی دربار لگیں, کیوں بلایا نے میں دربار, راتی بھی کدی دربار لگیں. جیڑا مر گئے اس دے مرن دی اطلاع دیتی گئی تے جیڑا تخت لین بیٹھا ہے اس دا مطالبہ بیعت پیش کیتا نے. امام فرمایا تسی میں نہیں جان دے میں کون ہاں. فرمایا میں نہیں جان دے میں کون ہاں تے یزید کون ہے, میری بیعت عام بیعت ہے. فرمایا یاد رکھنا میری بیعت عام بیعت نہیں, تسا نہیں جان دے میں کون ہاں تے یزید کون ہے. شرابی ہے, فاسق ہے, فاجر ہے, ظالم ہے, حلال نو حرام اور حرام نو حلال آکھن والا. فرمایا یاد رکھنا میں خطیب تا جملہ نقل پیا کرے نا. امام نے فرمایا تسا میں نہیں جان دے میں کون ہاں. فرمایا یاد رکھنا میری بیعت کوئی عام بیعت نہیں, میں 100 لاکھ انبیاء دی میں نہ دوارث حسین. فرمایا میرا سرطان نالو جدا ہو جائے میں کدی بھی یزید دی بیعت نہ کرے ساں. فرمایا میں وطن چھوڑ دے ساں میں کدی بھی یزید دی بیعت نہ کرے ساں. میں پردے داراں نو نال لا کے نانے دے وسط شہر نو الوداع کر دے ساں, پر میں کدی بھی اس ظالم دی اس فاسق دی اس فاجر دی بیعت نہیں کر سکدا. اسدارو امام جواب دے کہ جو اٹھن نا تے مروان کمی نے اشارہ کیتا ہے اللہ اس تے لعنت کرے. اس اشارہ کیتا ہے ایسا کیا اگر ہون حسین دربار چو نکل گیا نا بغیر بیعت دے پھر حسین کدی بھی توڑے ہاتھ نہیں آونا. جلدی کرو بیعت لکھاؤ یا حسین دا سر قلم کرو. عزاداروں اپنے قتل دا نا سنے نا حسین تے ایک جملہ فرمایا او ابن زرکا وائشہ ماں دے پترہ تیری جرت کیویں ہوئی ہے تو میرے سر دا نا چاہنے, تو میں نہیں جانتا میں کھاؤنا. فرمایا خبردار اللہ اکبر. امام نے تکبیر بلند کی تھی. جیڑے دروازے تے ہاشمی کھڑے آئے نا دوڑ کے اندر آئے ہاشمی جوان. ایک ہاتھ نال امام حسین نے حضرت عباس نو ہان نال لائے, دوجے ہاتھ نال امام سجاد نو ہان نال لائے. انہیں ہاشمی نو ہان نال لا کے آدھنا حوصلہ کرو میری مقتل مدینہ نہیں میں کربلا دا مسافر. میں کربلا بننے اے امن دی جائے, اے مدینہ, اتھا جنگ نہیں کرنی, اتھا جنگ نہیں کرنی, یہ مدینہ اے امن دی جائے. اتھا میرے نانے بھی جنگ نہیں کی تھی, اتھا جنگ نہیں کی کرنی. عزاداروں اتھا او دربار نہیں جتا حسین جھڑے آتا رسول تو ممبر چھوٹ ویندہ ہاں خطبہ پہ دین دے ہوئے نا تے حسین مولا اندر آئے جی میں جو قدم لڑ کھڑائے تے امام حسین زمین تے جھاڑ پہ اے اوئی دربار آئی نا جھڑے مولا حسین تے رسول تو ممبر چھوٹ گیا. دوڑ کے آئے تے مولا حسین نو چایا اور ہان نہ لایا اور بوسا دیتا. عزاداروں او دربار جتھا نانا باندھا ہا, او دربار جتھا رسول خطبے دین دے آئے, اسے دربار جدہ کربلا دے غریب نے اپنے قتل دا نا سنے آئے نا
کوئی اتنا ارمانی ہویا کربلا دا غریب کوئی اتنا دکھ لگے نہ اکبر دے بابے نو پھر گھر نہیں گیا سدھا نانے دی قبر تے آئے سدھا نانے دی قبر تے آئے نانے دی قبر تے آ کے نانے نو فرمایا نانا میرا آخری سلام ہوئے نانا میں وطن تو ٹوریا وینا نانا میں کربلا جا رہے ہیں نانا میں وطن تو ٹوریا وینا نانا آغازی شان در دوادی دا جملہ ہے جوادی فرمین دے ہوندے ہے روندے روندے نا کربلا دے غریب دی اکھ لگی ایک جملہ آگ کے نانا میں اتھائی قبر دی جا دے میں آ نانا میں تیرے کول سامپا وہاں روندے روندے آغا فرمین دے امام دی اکھ لگی ہے تا نانا خواب اج ملے ہے تے رو پہ آدھے حسین تو جو آدھے میں اتھائی قبر دی جا مل ونجے تو جو مدینے سامپے آدھا ساں اکبر دی لاش کون چیسی آ اکبر دی لاش کون چیسی آ آپ دس اسکر دے گل چترے پھلا تیر لگدا کون بیک سیا غازی دے کٹے ہوئے بازو کون چیسی آ حسین کربلا دی تتی ریت تے سجدہ کون تے سیا ان اللہ شاء ان یراک قتیلا میرے اللہ دی یہ منشاء ہے تو بھینا دے سامنے تسا مری بڑے اٹھ حسین کربلا جا اٹھ حسین کربلا نو آباد کر اگر تو کربلا نہ گیا اے دین کدی نہ بچ سیا نانے دی قبر تو اٹھے سدھا اماں زہرا دی قبر تے آئے ایک دفعہ نہیں کئی دفعہ کربلا دا غریب ماں تے نانے دی قبر تے آئے اماں میرا آخری سلام ہوئے اماں میں وطن تو ٹوریا رہنا تے اماں ناراض نہ ہوئے میں تیریاں پردہ دار دھیاں نال لئی بینا اماں ناراض نہ ہوئے میں تیریاں پردہ دار دھیاں نال لئی بینا اتھا پھر آگا فرمائے دے روندے روندے کربلا دے غریب بھی پتہ نہیں کتنے عزادار ہیں جڑے جملہ سمجھ کے تے گریہ کرے سے روندے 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 کربلا دے غریب دی اکھ لگیے نا تے اماں زہرا خواب وچ ملیے تے ماں رو کے آدھی ہے حسین تو جو مدینہ چھوڑی بنے ماں کوئی مدینے راسیا حسین ماں کوئی مدینے راسیا حسین جتے تو ویسے نا تیری ماں تیرے نال آسی اور یہ وجہ تو آغا فرمائیں کہیں ویلے شام غریبہ زہرا دے وینا دے آئے کہیں ویلے شام غریبہ زہرا دے وینا دے آئے کہیں ویلے شام دے زندان چو وینا دے ماں کت کت روئی ہو میرا کربلا دا غریب اچھا ماں دی قبر نو الوداع کر کے نانے دی قبر نو الوداع کر ہن ترن گھر والے پاسے تھوڑے تے سوال کرے نا زینب جی بہن ٹورے آنا دربار بی بی آرام نال بہ گئے اسے نہیں دروازے دے پچھے بی بی کھڑے امام دا پہلا قدم گھر آیا تے روندیاں اکھیں ویکھ کے بہنا تو تا برداشت نہیں ہوندا انہیں روندیاں اکھیں ویکھ کے فرمایا حسین روندا کیوں ہے خیر تے دربار گئے دربار تک یہ آلے ایک جملہ امام نے فرمایا اماں دی جائے نانے دا دین نہیں بچدا حسین دین نہیں بچدا اس دا کوئی علاج کوئی نہیں دین بچاون دا کوئی علاج نہیں فرمایا ہاں اماں دی جائی علاج ہے فرمایا بولنا حسین فرمایا اماں دی جائی بھرا تیرا ضربنا لقوان نانے دا دین بچ ویسیا ازادارہ بی بی بھرا دے گل چبائی پا کے آدھنا حسین تو سر دے میں ماں دی چادر دے دیا حسین دوئے رل کے نانے دا دین بچے رہے ہیں فرمایا اماں دی جائی سوچ کے ترے میرے نال میرا اکبر تیار فرمایا حسین میں تیرے عادی بھائی والا نہ گھبرا میرے نال لالا تیار فرمایا اماں دی جائی ذرا سوچ کے ترے میرے نال میرا قاسم تیار ہو سی فرمایا حسین نہ گھبرا میرے نال فروا تیار ہو سی مسائب دے پہاڑ جملے عزاداروں رو کیا دیا ان اماں دی جائے تو جو میرے عادی بھائی والے ذرا سوچ کے ڈرے میرے نال میرا اصغر تیار ہو سی فرمایا حسین نہ گھبرا میرے نال معصومہ تیار
اللہ اکبر عزادار تھکے نہیں ایک منزل بدھائے میں تیری عبادت مکمل کرنا چاہنا فرمایا اماں دی جائی میرے نال اصغر ہوسیا فرمایا حسین نہ گھبرا میرے نال معصوم ہوسیا فرمایا اماں دی جائی ذرا سوچ کے ترے میں وعدہ پیا کرے نا جت میں سمسا اصغر میرے نال سمسیا فرمایا حسین میں وعدہ پہی کرے نیا جت میں سمسا معصوم میرے نال اللہ اکبر حسین میں وعدہ پہی کرے نیا جت میں سمسا معصوم میرے نال سمسیا امام فرمایا اماں دی جائی سوچ کے ٹرے میں نانے دے دین واسطے سار دیسا فرمایا حسین ہی کلازہ ٹھہر اندر آئیے میری سین تبرکات اللہ صندوق کھولے آئے وچو اماں زہرا دی چادر چاہیے اٹھائیں جتھا کربلا دا غریب کھڑا رو کیا دے آئے حسین تو سر دے میں ماں دی چادر دے اللہ اکبر فرمایا اماں دی جائی اگلی منزل بڑی اوکھی ہے فرمایا بول حسین فرمایا اماں دی جائی شہادت تو بعد میں نو کے سناتے بلندوں سا فرمایا حسین میں وعدہ کرے نیا میں بے پلانے اٹھاتے سواروں سا فرمایا اماں دی جائی اگلی منزل بڑی اوکھی ہے فرمایا بول حسین فرمایا حسین جلدی کر میں دسا اگلی منزل کھیڑی ہے فرمایا اماں دی جائی میں نو کے نیزات قرآن پڑھنا ہے فرمایا حسین میں وعدہ پہی کرے دیا میں اٹھے خطبے پڑھ سا جتا لوگ شراباں بد پیندے ہو سے میں اقصا میرا بھیرا باغینا اللہ اکبر بس ختم پیا کرے نا اللہ داروں اندر آئیں میرے امام اندر آئیں فرمایا کون ہے جیڑا میرے نال کربلا ویسی ودے کربلا دا بیمار بابا اور کوئی ونجے نہ ونجے میں سجاد حاضر فرمایا سجاد دو محاذ ہیں بابا وضاحت فرماؤ سجاد ایک چھوٹا محاذ ہے ایک وڈا محاذ ہے بابا چھوٹا محال کیڑا ہے تا وڈا محال کیڑا ہے فرمایا سجاد چھوٹا محاذ ہے ستوین پانی دا باندھو ونجا دا محرم دا سورج جلو ونجا اکبر دا لاشا چاوڑا اصغر دا لاشا چاوڑا غازی دے بازو چاوڑے تے دہاڑیاں دا بھکا تے تسا مری ونجا لاشا تے گھوڑیاں دا بھاج ونجا سجاد چھوٹا محاذ آدن بابا جے چھوٹا محاذ بابا و جلدی دسا وڈا محاذ کھیڑا ہے رو کے آدن سجاد شام غریبہ دا لے ونجا شمر دا زینب دی چادر چا ہاتھ پاڑا خیمیانو آگ لگ ونجا ہتھان دا پسے گردن بدی ونجا کوفہ ونجا تے شام ونجا سجاد وڈا محاذ رو کے آدل بابا ود کربلا جاڑے تو جا سیدہ دے بابا شام جاڑے میں سجاد اللہ علیکم السلامین فسیعلم الذین ظلموا یمن اچھا ٹھیک ہو گیا ٹھیک ہے فکس